آئے وقت صبح دے ہے بغداد جو ہوگا آئیو ڈھیا کیڑا ہوگا کوئی قیدی مر گئے وچ قیداں دے جیندا وارث کوئی نہیں ریا اگلی گل ماتا مالیے مسلمان ہس ہس کے آدھے سن لوڑ چو مزدوراں دی ہے اندا وارث کوئی نہیں ریا ظالم آدھے رب جانے کہ جیا ہائے میت قیدی پائی توق یا جا خاکی آلیو محمد پتر دا جنازہ حق بندا مسلمانہ دا ملک آئی چھٹی کر دے دکانہ تے بازار بند کر دے مسلمانہ کیا کیتا ہے بغداد دے حاکمہ عید کی دی ہے وچ شہر دے جشن